اوئے ہوئے۔ لو جی، نیڑے نیڑے ای آ گئے۔ ایہہ ای گھر لگدا اے۔ اوئے۔ خیر نال میرا ویر پہنچ جاوے پاکستان۔ ہن پتہ نہیں کہ موٹا ہویا اے کہ میرا ویر پتلا اے، سوہنا ہویا ہونا اے، ایہہ تاں مینوں پتہ اے۔ 5 سال بعد میرا ویر پاکستان آ رہیا اے۔ مینوں تاں چاء ای بڑے نیں۔ سوہنی بڑی روٹی پکا کے دیاں گی، صاف صفائی کر لواں اس واسطے کہ اوہ ویکھے گا گھر صاف ستھرا تے اوہنوں گھر دی یاد آئے گی کہ میری بھین اوتھے وی کم اس طرح ای پیکے ویہڑے کردی سی۔ خیر نال میرا ویر آ جاوے۔ خیر کیہو جیہا لگدا ہونا اے، ہیں؟ ویکھے ای 5 سال ہو گئے نیں۔ اللہ خیر نال میرے ویر نوں لیاوے۔ مینوں تاں بڑے چاء چڑھے پئے نیں آندے ای کچھ بنا کے آودے ویر۔ باجی۔ بسم اللہ، میرا ویر، میں صدقے، میں واری آودے ویر۔ میری لاڈاں آلی بھین، ایہہ میرا سامان پیا اے۔ آ جا ویرا، آ جا۔ اوئے ہوئے باجی۔ کی ہویا ویرا؟ بیڑے غرق ہو گئے نیں ٹر ٹر کے۔ کی ہویا میرے ویر نوں؟ اوئے ہوئے، کنے کلومیٹر اس گھر توں ایئرپورٹ اے؟ اوتھوں پیدل آیا میں۔ کیوں؟ بھائی نہیں آئے مینوں لین۔ اوہ تے ایہدا مطلب تہانوں خوشی نہیں ہوئی میری پاکستان آن دی؟ نہ ویرا نہ، مینوں تاں چن جنی خوشی اے، پر اوہ تے سویر دے گئے نیں، یعنی کہ کافی دیر ای ہو گئی گیاں۔ سویر دے کتھے گئے نیں؟ ہاں۔ اوہ ایئرپورٹ تے تے آئے نہیں، آئے ہوندے تے مینوں نال لے کے نہ آؤندے۔ ہائے ہائے، اوہ تے ایڈی ویکھو، میں ٹر ٹر کے، اوہ نویں جتی اوتھوں لئی، ساری ٹٹ گئی اے۔ کاکا، اوہناں گڈی تن واری مینوں رستے چ کتے پئے نیں۔ اچھا، تے اوہ تے گڈی تے گئے نیں، جلدی پہنچ جانا چاہیدا سی ویرا۔ پتہ نہیں فیر کیہڑے لاری اڈے پہنچ گئے نیں۔ بڑی مشکل نال میں تیرے گھر پہنچیا باجی۔ ایہہ 5 سال بعد آیا تے مینوں ایہہ صلہ ملیا اے۔ کی ہو گیا؟ کوئی پروٹوکول نہیں، کوئی مینوں ایئرپورٹ تے لین نہیں گیا۔ کلا کھجل خوار ہو گیا۔ مینوں لگا کہ جیویں میں ہجے وی باہر دے ملک ای ہاں۔ ویرا، کدے دا تیرا بھیناں نوں تے چاء چڑھ جاندے نیں، میرا ویر آ رہیا، میرا ویر آ رہیا۔ ایتھے کوئی سناٹا پیا تے۔ نہ ویرا، مینوں